السلام علیکم، کی حال اے؟ سب ٹھیک ٹھاک نیں؟ میری یوٹیوب فیملی، امید کرنا خیریت نال ہوئے گی۔ اور اج دا ولاگ شروع کر رہے آں۔ میں تہاڈا ویر ضمیر حسین، اور اج میں تہانوں دساں گا یارس گڈی دے بارے، ٹویوٹا نے جیہڑی یارس بنائی سی اوہدے بارے کہ اوہدی ایوریج تسی کیویں لینی اے اور اوہدے کیہڑے کیہڑے فنکشن نیں، کیویں کیویں تسی ایوریج لینی اے۔ ایویں لوک کہندے نیں جی اوہ گڈی نہیں ٹھیک، اوہ انج ہو گیا، اوہ انج ہو گیا۔ گڈی ماشاءاللہ بہت سوہنی اے، اوہدی ایوریج وی اچھی اے۔ ایوریج دا دارومدار تہاڈے پیراں تے ہوئے گا، تہاڈے اپنے تے ہوئے گا، نہیں تے ایداں گڈی کوئی وی گڈی لا لو، ایوریج نہیں دیندی۔ ٹھیک اے، تے اج تہانوں اسی ایہدا سارا حساب کتاب دساں گے، ایہدی ایوریج کیویں لینی اے اور ایہنوں کس طرح چلانا اے۔ آؤ، اج دی ویڈیو تہانوں سارا کجھ دساں گے۔ ٹھیک اے، تے سبسکرائب کرنا نہ بھلیو جے، لائک کرنا نہ بھلیو جے، ایہہ لازمی کریو جے۔ تے آؤ، تہانوں گڈی کول لے کے چلدے آں۔ آہ جی اپنے کول یارس گڈی کھڑی اے، ٹھیک اے۔ اک تاں ایہدی تسی شیپ دیکھی ہوئے گی، لیکن میں فیر تہانوں دکھا دینا واں۔ بہت پیاری بنائی اے، ٹھیک اے، بہت ہی خوبصورت اور سوہنی لگدی اے۔ صحیح اے۔ ایہہ صرف ایویں گلاں ہی نیں، گڈی ایوریج نہیں دیندی، ایہہ قصور سارا ساڈا اپنا ہوندا اے، ٹھیک اے۔ تہانوں میں ایہنوں وکھانا واں۔ لو جی، ایہہ اندر دی گڈی اے، ٹھیک اے۔ تے ماشاءاللہ بڑی سوہنی گڈی بنائی اے، ماڑی نہیں بنائی۔ ہن میں تہانوں سمجھاواں بندے کردے کی نیں۔ صحیح اے۔ ایہدا جیہڑا RPO اے نا، آہ جیہڑا ایدھرلی سوئی کھلوتی اے، ایہہ بندے پتہ کی کردے نیں؟ جدوں کتے جانا نا لمے سفر تے یا کتے لوکل، ایہنوں نا 5، 6 تے لجا کے تے ایہناں نے گیئر چینج کرنا، صحیح اے۔ تے لہٰذا اوس طرح فیر ایہہ بالکل ایوریج نہیں دیندی۔ ایہنوں 3 تے جاوے نا، 3 تے جاوے تے ایہدا گیئر چینج ہو جانا چاہیدا، ٹھیک اے۔ کوئی وی گیئر چینج کرنا، اوہ 3 تے لجا کے اوس توں بعد گیئر چینج کر دیو، ٹھیک اے۔ اک تاں ہو گیا ایہہ، ایہہ لوک بڑی جیہی غلطی کردے نیں، ٹھیک اے۔ دوسرا، آہ ہن گیئر اے، کئی جیہڑے انجان بندے نیں، اوہ گڈی چلاندے تے ہے نیں، تے اوہ انج گیئر نوں انج مارن گے، انج مارن گے، میں نا گیئر دا بالکل ہی ستیاناس کر دین گے۔ ٹھیک اے، تے جدوں انج انج کر کے گڈی چلانی اے نا، تے گڈی بالکل ہی ایوریج نہیں دیندی۔ ایہنوں بڑے پیار محبت نال ایہنوں گیئر نوں لاؤ۔ ایہہ کیہڑا ٹریکٹر دے گیئر نیں جیہڑے بھر بھر لانے نیں؟ بندے پتہ کی کردے نیں؟ بندے آہندے نیں بس جی ایویں سمجھ لو وی ٹریکٹر تے ہی بہہ گئے آں۔ اوہ انج نہیں ہوندا ہوندا، ٹھیک اے۔ اور ایہنوں بڑے پیار نال ایہدے گیئر لاؤ۔ اک تاں گیئر دا نقصان نہیں ہوندا، ٹھیک اے، تے دوسرا بڑے حساب کتاب نال گیئر لگدے جان گے نا، تے ایہہ بالکل ایوریج وی دیوے گی تے بڑی سوہنی دے گی۔ تقریباً میرے حساب نال ایہہ 18، 19، 20 دی ایوریج دیندی اے، جے تسی ایوریج لوو تاں۔ جے تسی کہو کہ ایہنوں دھکے شاہی نال چلانا تے فیر ایہہ جانی۔ دوسرا کی کردے نیں بندے زیادہ تر، ایہہ ہن جی میں تہانوں دسنا، ایہہ ہن کلچ تے بریک، ٹھیک اے۔ لوک کی کردے نیں، ایہہ کلچ اے نا، گڈی جا رہی اے، بھاویں پنجویں گیئر چ جا رہی اے، چوتھے چ جا رہی اے، کئیاں دی عادت بن جاندی اے جی کہ ایہہ کلچ تے پیر رکھنا ہی رکھنا اے، صحیح اے۔ اوہناں نے کلچ توں پیر نہیں چکنا۔ اوہدے وچ وی جناب گڈی دا بڑا نقصان اے۔ گڈی دی کلچ پلیٹ بہت جلدی ختم ہوندی اے تے لہٰذا ایہدا کنٹرول کریا کرو۔ دوسرا اک جدوں بندے نوں ایہہ عادت ہوندی اے نا، کوئی ایمرجنسی بریک لانی پے جاوے تے ایہہ پتہ کی کردے نیں، کلچ تے تاں اگے پیر ہوندا ہوندا، ایمرجنسی بریک لانی پے جاوے تے نال ہی ایہناں کولوں کلچ دبایا جاندا تے فیر بریک نے کی کم کرنا؟ بریک تاں فری ہو گئی، اوہ گڈی سگوں ہور سپیڈ چ ہوندی اے، کنٹرول کرن دی بجائے گڈی سپیڈ چ ہو جاندی اے۔ تے خاص طور تے اس چیز دا خیال کریا کرو کہ کدی وی کلچ تے تسی پیر نہ رکھو، گیئر لاؤ، آرام نال کلچ توں پیر تھلے چک لو، ٹھیک اے۔ تے ایہہ جدوں بریک لاندے ہو تے ایہہ بالکل ذہن چ رکھ لو، گڈی چلان والے یا نویں سکھن والے گڈی، ایہہ بالکل ذہن چ رکھ لو کہ کلچ تے پیر نہیں رکھنا، ایمرجنسی بریک لانی اے تے کلچ نہیں دبانا، صحیح اے۔ پہلاں کلچ نہیں دبانا، بریک the آسرا کرنا چنگی طرح، اس توں بعد کلچ دبانا تاکہ گڈی بند نہ ہووے۔ ٹھیک اے، ایہہ بڑیاں چیزاں نیں ایہدے وچ جیہڑیاں سکھن والیاں نیں بندیاں نوں ہجے نہیں پتہ۔ صحیح اے۔ دوسرا، گڈی تسیں چلانی اے کیہڑی سپیڈ تے؟ جے اگر ایوریج لینی اے تے ایہہ ہونی چاہیدی اے کم توں کم 80 تے 90۔ 80 تے 90 دی سپیڈ چ تسیں گڈی چلاؤ گے، ایہہ بالکل گڈی ایوریج وی بہت سوہنی دیوے گی تے ایڈی زبردست جیہڑا نا سفر تہاڈا گزرے گا، مطلب کوئی پریشانی نہیں۔ تسیں فرض کرو 80-90 تے جا رہے او، اونی تہاڈی بریک گھٹ لگنی اے، ٹھیک اے، جنی تسیں سپیڈ چ، 80-90 دی سپیڈ چ جاؤ گے، ٹھیک اے۔ اگر تسیں فرض کرو ایہہ زیادہ سپیڈ اے تے اونی زیادہ بریک استعمال ہوندی اے، بریکاں دا نقصان علیحدہ، گڈی دا جیہڑا نقصان علیحدہ، ٹھیک اے۔ اونا ہی ایوریج تے فرق۔ جنا تسیں سلو جاؤ گے 80-90 تے، اونی ایوریج اچھی، اونی بریک گھٹ، ٹھیک اے۔ ایہہ چیزاں جیہڑیاں نیں بڑیاں نا سوچن سمجھن والیاں نیں اور کرن والیاں نیں۔ ہاں، گڈی the average لینی اے تے 80-90، 80-90، 70، 80-90، ایہہ گڈی ایوریج ماشاءاللہ، ماشاءاللہ اینا دیندی ایوریج، تسیں چھڈ گل دیو، صحیح اے۔ تے لہٰذا ایہناں چیزاں دا تسیں کنٹرول رکھیا کرو، ایہناں چیزاں نوں ذہن چ رکھیا کرو۔ جنے وی گڈی سکھن والے نیں یا جیہڑے نویں نیں، اوہناں نوں ایہہ چیزاں دا پتہ ہونا چاہیدا وے۔ تے جے اگر تسیں ایہناں چیزاں تے نہیں کنٹرول کرو گے، تسیں اپنا وی نقصان کرو گے، ایوریج وی نہیں گڈی دیوے گی، ٹھیک اے، تے گڈی دی ڈسکاں دا وی نقصان، ہر چیز دا نقصان ہی نقصان اے جے تسیں اوور سپیڈ کرو گے تاں۔ بعض اوقات رات نوں تاں ویسے ہی اکثر ہی بندے نوں نا 70-80، 70-80 گڈی رکھنی چاہیدی اے، سپیڈ جیہڑی گڈی دی، کیونکہ اودوں لائٹ نہیں پوری پیندی، صحیح اے۔ اگر لائٹ گڈی دی پوری نہیں پیندی تے فیر اوہدا نقصان ایہہ وے کہ جدوں تہاڈی لائٹ نہیں اگلی گڈی تے پوری پئے گی، ٹھیک اے، تہانوں سمجھ نہیں آؤنی اوہدے سامنے سائیڈ تے جدوں تسیں اوہنوں کراس کرنا کہ کیہڑی چیز کوئی اگے آ جاوے تے فیر آپاں نوں تاں نہیں پتہ لگنا۔ ایہہ چیزاں جیہڑیاں نیں نا، بڑا معنی رکھدیاں نیں تے بندے ایہناں چیزاں نوں بالکل غور ہی نہیں کردے، نہ ہی ایہناں چیزاں دا دسدے نیں۔ صحیح اے، ایہناں چیزاں دا بالکل ذہن چ رکھیا کرو۔ اج تاں میں تہانوں صرف اینی کو گل دسنی اے ایہدی ایوریج دے بارے۔ ایہہ دو چیزاں اہم نیں۔ اک RPM جیہڑا اوہ بالکل 3 تے جا کے تسیں گیئر چینج کر لینا، ٹھیک اے۔ دوسرا، گڈی نوں رکھنا صرف 70 توں 80 دی سپیڈ تے، تے ایوریج یارس نہ دیوے تے آپاں جرمانہ وی بھراں گے، ٹھیک اے۔ اگر تسیں گڈی نوں چلاؤنا ہی ایس طریقے کہ جیویں ٹریکٹر چلانا، تے فیر گڈی ایوریج نہیں دے گی، فیر ایسے طرح ہی اے معاملہ جو ایویں اگے چلن ڈئے نیں، ٹھیک اے۔ تے لہٰذا ایہناں چیزاں دا خدارا غور کرو تے ایویں کمپنیاں نوں بدنام نہیں کریدا۔ گڈی اچھی بنائی اے، بہت اچھی اے، ٹھیک اے۔ تے اللہ خیر کرے۔ آندی ویڈیو توں، جدوں اگلی ویڈیو تہاڈے میں بنانی اے نا، تے اوہدے چ وی تہانوں دساں گا ایہدے ہور کیہڑے نقصان نیں تے ہور کیہڑے فائدے نیں، ٹھیک اے۔ اور اج نال ہی ایتھے سانوں اجازت دیو، ٹھیک اے۔ انشاءاللہ فیر اک نویں ویڈیو نال ملاں گے اور ایہدے بارے تہانوں ہور بڑا کجھ دساں گے۔ تے اپنا بہت زیادہ خیال رکھیو، اللہ تعالیٰ تہاڈی حفاظت فرماوے اور دعا کر دیو جے اور لائک اور سبسکرائب ضرور کر دیو جے۔ تے اپنا بہت زیادہ خیال رکھیو جے۔ اللہ حافظ۔